پیچھے کرنا پڑے گا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ٹھنڈ ہے جی، جہو جی مرضی کہہ دیں. وعلیکم السلام. الحمد للہ وکفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ. بسم اللہ الرحمن الرحیم. ان الدین عند اللہ الاسلام. انتہائی محترم اور مکرم بھائی حضرت مولانا عبد الماجد راسخ صاحب حفظہ اللہ تعالی مبارکباد دے مستحق نے کہ جنہوں نے اتنی محنت اور اتنی کوشش اور پھر اتنا پیارا اور خوبصورت انتظام، یعنی دوروں دیکھن والوں نو اس طرح معلوم ہو رہا ہے کہ جس طرح کوئی شادی دا پروگرام ہے. تو ایسے دور دے اندر اور ایسے حالات دے اندر جڑا کہ گیا گزریا اور فتنیاں دا دور تصور کیتا جا رہا ہے اور دین تو دوری دا دور ہے، اتنے جذبے اور اتنے شوق دے نال پروگرام دا اہتمام کرنا یقیناً اے انتہائی قابل تحسین کاوش ہے. اور ساڈے ساریاں دی طرفوں شکریہ اور دعا دے مستحق نے کہ اللہ پاک ساڈے بھائی نو اور انہاں دے تمام ساتھیاں نو، جماعتی احباب نو مزید ہمت، طاقت اور توفیق عطا فرمائے اور پوری زندگی اللہ پاک انہاں کولوں بڑھ چڑھ کے دین دا زیادہ تو زیادہ کم لوے. آمین کہہ دے. اور میں ایتھے شکر گزار ہاں تساں احباب دا بھی اور علماء کرام دا بھی کہ جنہاں نے موسم دی پرواہ نہیں کی تھی اور سردی دے موسم دے اندر اللہ دا قرآن اور صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین نو سنن واسطے تشریف لے کے آئے ہو. انشاءاللہ الرحمن تساں احباب دا ایتھے بیٹھنا ضائع اور بیکار نہیں جائے گا. اگر اتنی جئی تھوڑی جئی بے قراری اور تکلیف دے نال اللہ پاک ساڈے تے راضی ہو جان تے سانو ہور کی چاہیے. حضرات محترم،
ساڈی یہ خوش نصیبی ہے کہ اللہ وحدہ لا شریک نے سانو انسان بنایا. تمام مخلوقات نو اللہ ذوالجلال نے ہی بنایا، لیکن سانو بہترین مخلوق انساناں دے اندر پیدا فرمایا، جنہاں دے متعلق قسم اٹھا کے اللہ وحدہ لا شریک اس انداز دے نال ذکر فرما رہے نے کہ بلکہ کئی قسماں اٹھا کے لقد خلقنا الانسان فی احسن تقویم وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم. سانو انہاں دے اندر پیدا فرمایا، اور پھر اس مالک نے اپنے کرم اپنی رحمت دی انتہا ساڈے اوپر فرمائی کہ سانو مسلمان گھرانے دے اندر پیدا فرمایا. وگرنہ کئی لوگ انسان پیدا ہو کے بھی اولئک کالانعام نے، بلکہ بل ہم اضل نے، جانوراں دی طرح اور جانوراں تو بھی بدترین. لیکن اللہ ذوالجلال نے سانو مسلمان بنایا، اور مسلمان بنن واسطے سانو کوئی محنت اور کوشش نہیں کرنی پئی. سانو پیدا ہی مسلمان گھرانے دے اندر فرمایا، اور پھر اللہ ذوالجلال دے کرم دیاں حداں ہی ہوندیاں چلیاں گئیاں کہ سانو اپنے آخری اور اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ، ذرا بولو، بولن دے نال ہی کوئی ٹھنڈ دا ٹالا ہوئے گا. ایک باری ذرا اونچی بولو، صلی اللہ علیہ وآلہ وسلم. انہاں دا سانو امتی بنایا. میں انشاءاللہ الرحمن غلطی بالکل نہیں کراں گا کہ تسی ہاتھ چکو، کیونکہ یہ ہاتھ چکوان دا موسم نہیں. اور ویسے بھی پچھلے دن حضرت شیر پنجاب نے بڑا توا لایا، جڑے ہاتھ چکواندے نے او بندیاں نو پریشان کردے نے اور لوگاں نو پریشانی دے اندر مبتلا کردے نے. انہاں دی یہ تھوڑی ہمت ہے کہ جو نماز تو بعد بیٹھ دے نے سارے علماء کرام نو سن دے نے، ایکو جگہ تے بیٹھے رہندے نے. اللہ پاک انہاں چیزاں نو ہی اللہ ذوالجلال نے انشاءاللہ قبول کرنا ہے. حضرات ذرا توجہ کرنا، اس مالک کائنات نے سانو دین اسلام جیسی عظیم نعمت عطا فرمائی. سیٹی جی بند کرو. دین اسلام جیسی عظیم نعمت عطا فرمائی، اور اسلام نو ساڈے واسطے مکمل ضابطہ حیات قرار دیتا. جیڑا بندہ اسلام دے مطابق زندگی گزارے، اللہ ذوالجلال نے اس بندے نو اپنا پسندیدہ اور اپنا مقرب اور اپنی جنت دا حقدار سمجھے ہے اور جنت دا حقدار ٹھہرایا. اور جڑے لوگ اسلام تو علاوہ کسی اور طرف جان گے، اسلام تو علاوہ کسی اور کلچر دے اندر، کسی اور تہذیب دے اندر، کسی اور مذہب دے اندر، کسی اور معاشرے دے اندر، کسی اور تعلیم دے اندر عزت نو تلاش کرن گے تو عزت نو حاصل نہیں کر سکتے. مقام نو تلاش کرن گے، مقام نو حاصل نہیں کر سکتے. سکون نو تلاش کرن گے، سکون نو حاصل نہیں کر سکتے. اگر وہ اطمینان حاصل کرن گے، اطمینان حاصل کر نہیں سکتے. حضرات، اگر اسلام تو علاوہ لوگ کسی اور دین مذہب دے اندر اپنی عزت اور آبرو دے تحفظ نو حاصل کرن گے تو تحفظ نو حاصل نہیں کر سکتے. اگر جنت نو حاصل کرنے دی کوشش کرن گے تو جنت نو حاصل نہیں کر سکتے. اللہ پاک نے عزت دین دے اندر رکھی ہے. اللہ ذوالجلال نے اطمینان والی زندگی دین دے اندر رکھی ہے. نہیں تو جا کے دیکھو اے جڑے مہذب معاشرے نے، انہاں دے اندر لوگ کتنے دلی طور تے بے قرار نے اور بے چین نے. حالانکہ دنیاوی راحتاں دے باوجود وہ اتنے پریشان نے کہ دیکھ دے نے پھر انہاں معاشرے دے اندر کدی سکون نو حاصل کرنے واسطے کدی کوئی قانون بناندے نے، کتے اولڈ ہاؤس بن رہے نے، کتے ہم جنس پرستی ہو رہی ہے، کتے کوئی تماشا لگ رہا ہے، کتے کوئی تماشا لگ رہا ہے. اے پروردگار عالم جی،
ਅਸੀਂ ਕਿਹੜੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੇ ਨਾਲ ਤੁਹਾਡਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰੀਏ ਕਿ ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਇੱਕ ਪਾਕੀਜ਼ਾ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰਨ ਵਾਸਤੇ ਪਾਕੀਜ਼ਾ دین عطا فرمایا۔ اللہ ذو الجلال دی ذات، زمین بھی اللہ دی، آسمان بھی اللہ دا، بادشاہی بھی اللہ دی۔ اس واسطے آؤ میں اپنی ابتدا قرآن دی اس آیت تو کرنا چاہ رہے ہیں ذرا انتہائی محبت دے نال، بے شک سردی ہے لیکن تھوڑا جہا ہوشیار ہو کے اور جذبے دے نال اللہ ذو الجلال دا قرآن سماعت فرماؤ۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون۔ اللہ ذو الجلال دا قرآن اعلان کر رہے آئے، فرمایا دنیا دے اندر زندگی گزارنے والو اپنے اس رب دی عبادت کرو جنہیں توانو بنایا، جنہیں توانو پیدا کیتا۔ توڑے تو پہلے لوگانو بھی اللہ نے پیدا فرمایا، زمین بھی اللہ نے بنائی، آسمان بھی اللہ نے بنایا، آسمان تو پانی بھی اللہ ذو الجلال نے نازل فرمایا، زمین تو کھیتیاں بھی اللہ ذو الجلال نے اگائیاں۔ اس سارا دنیا دا نظام چلانے والی ذات اللہ ذو الجلال دی ذات ہے، دنیا دا نظام اللہ ذو الجلال چلا رہے نے۔ انسان تیرا ایک ایک قدم اللہ ذو الجلال دی مرضی تو بغیر نہیں ہو سکدا، تیری ایک ایک حرکت اللہ دی مرضی تو بغیر نہیں ہو سکتی، تیرے ایک ایک سان دی آمد و رفت اور تیرے جسم دے اندر خون دی گردش اس پروردگار عالم دا پورا کنٹرول اور پورا اختیار اور پوری مرضی دے مطابق ہر حرکت ہو رہی ہے۔ اتنا باخبر ہے وہ اللہ کہ دنیا دے اندر انساناں دیاں ماواں دے پیٹ دے اندر جانور اور پرندے اور درندے اور چپائے، اللہ اکبر، ماواں دے پیٹاں دے اندر بچے بن رہے نے، بچے بن رہے نے، نسلاں چل رہی آنے، اللہ اکبر۔ ایک ایک انگ کتھے لگ رہے آئے، انسان کیویں بن رہے آئے، مشیناں چل رہی آنے، کارخانے لگے نے، اللہ اکبر۔ ہر چیز اللہ ذو الجلال دے حکم دے مطابق، پروردگار عالم دے آرڈر دے مطابق اللہ ذو الجلال ہر چیز نو دیکھ بھی رہے نے۔ دنیا دی کوئی بھی چیز پروردگار تو اوجل نہیں، وہ پروردگار زبردست ہے، بادشاہ ہے، مالک الملک ہے، مالک الاملاک ہے، شہنشاہ ہے، جڑا اس بات دا اعلان فرما رہے ہیں۔ فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ او لوگو اللہ ذو الجلال دی ذات بابرکت ہے، او ذات جدے ہاتھ دے اندر بادشاہی ہے، بادشاہی اللہ ذو الجلال دی، صدا بادشاہی اللہ ذو الجلال دی۔ دنیا تے بادشاہیاں کرنے والے آئے، وقتی طور تے آئے، پھر تخت دے اندر تختہ دار دے اندر تبدیل ہو گیا، پھر دنیا دے بادشاہ کتے پانیاں دے اندر گوتے کھاندے ہوئے نظر آئے، اللہ اکبر کبیرہ۔ کتے دنیا دے متکبر ترین بادشاہ ذلت دی موت مردے ہوئے نظر آئے۔ جو ایک شاعر کہنے والا اپنی محبت دے نال اس بات نو سمجھام دی کوشش کر رہے ہیں کہ ہے قادر ہر تے خدا جو بنائے او بنا سکدا ہے قادر ہر تے خدا
جو بنائے او بنا سکدا ہے، اے مالک ارض و سما جو منائے او منا سکدا ہے۔ او اللہ ذوالجلال دی ذات، اللہ اکبر۔ کیویں نمرود کیتی آکڑ وڈائی ہائی، دعویٰ کیتا خدائی، دنیا دی مستی وچ غرق ہویا سال کئی، آخر سر تے مار پئی۔ دنیا دی مستی وچ غرق ہویا سال کئی، آخر سر تے مار پئی۔ اوے پیدا تھیا پتنگ، انہیں آن کیتی جنگ، گیا نک وچ لنگ۔ اے اللہ ذوالجلال دی طاقت، میرے پروردگار عالم دی بادشاہی، میرے اللہ ذوالجلال دی حکومت اور اختیارات، اللہ اکبر کبیرہ۔ وہ پیدا تھیا پتنگ، انہیں آن کیتی جنگ، گیا نک وچ لنگ۔ سر جتیاں دے نال خدا جاندہ بنائے او بنا سکدا ہے۔ اے اللہ ذوالجلال دی ذات، پروردگار عالم دی ذات، اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا توجہ کرنا، اس مالک کائنات نے اپنی ذات دا تعارف کروایا ہے۔ آئیے میں سردی دے موسم دے اندر اس مقام تے زمین دے اس ٹکرے تے قرآن پڑھ جاواں، تسی قرآن سن جاؤ، تاکہ یہ جگہ بھی کل قیامت والے دن ساڑیاں گوائیاں دے دوے۔ توجہ کرنا ذرا میری بات دے اوپر، اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہا ہے۔ مالک نے اپنا تعارف کس انداز دے نال کرایا، فرمایا الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی ویمیت قال انا احیی وامیت قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأت بها من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین۔ کہہ دیو سبحان اللہ۔ اس طرح نہ کرو، کنجوسی چنگی نہیں، اونچی کہہ چھڑو۔ فرمایا ابراہیم علیہ السلام نے اللہ دے باغی نمرود دے نال مناظرہ کیتا ہے، توحید دے موضوع دے اوپر ناک آؤٹ کر دیتا ہے، وائٹ واش کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا توجہ کرنا، جناب ابراہیم علیہ السلام نے دلائل دی دنیا دے اندر پچھاڑ کے رکھ دیتا ہے، لاجواب کر کے رکھ دیتا ہے کہ میرا رب اوئے جڑا زندہ بھی کردہ ہے تے ماردہ بھی ہے، وہ کہندہ ہے تے کم میں بھی کر سکنا۔ فرمایا میرا رب ہوئے جڑا سورج نو مشرق دی طرفوں طلوع کردہ ہے، مغرب دے اندر غروب کردہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اگر تو بھی کر سکنا ہے تے ذرا سورج دی روٹین نو بدل کے دکھا، سورج دی ترتیب نو بدل کے دکھاؤ۔ فبہت الذی کفر، اللہ نے کافر نو ذلیل و رسوا کر کے رکھ دیتا ہے۔ آئیے ذرا قرآن دی اگلی آیت، فرمایا او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشها قال انا یحیی ہذہ اللہ بعد موتها فاماتہ اللہ مئۃ عام ثم بعثه قال کم لبثت قال لبثت یوما او بعض یوم قال بل لبثت مئۃ عام فانظر الى طعامك وشرابك لم يتسنى وانظر الى حمارك ولنجعلك آية للناس وانظر الى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال اعلم ان اللہ علی کل شیء قدیر۔ اللہ ذوالجلال دا قرآن سن کے سبحان اللہ کہو۔ شعر سناواں پھر کہو گے؟
शेरा वरी भी किया जे, लेकिन सुभान अल्लाह जरा कुरान वरी उच्ची कह दे हो। अल्लाह अकबर कबीरा। हजरात अल्लाह दा कुरान कह रहे हैं, जरा तवज्जो करना। अल्लाह दा नबी जा रहे हैं, अल्लाह दा नबी एक जा रहे हैं ते बस्ती नू मिलिया मेट देखिया, इलाके नू तैस नैस देखे आए। ए परवरदिगार आलम जी, जिन्हां दे नामो निशान मिट गए, इन्हां नू कल क़यामत नू किवें बेदार करेगा, किवें दोबारा जिंदा करेगा। अल्लाह अकबर जदों सवाल कीता है, मालिक कायनात ने मौत दे छड्डी है मौत। अल्लाह ने अपने नबी नू मौत दे दी है। फ़अमातहुल्लाहु मिअता आमिन, कितने साल बोलो? 100 साल। कितने साल? 100 साल। अल्लाह अकबर। ते 100 साल बाद अल्लाह दुल जलाल ने उठाया, उठा के नबी दे कोलों सवाल कीता। तवज्जो करना जरा, नबी दे कोलों सवाल कीता। जरा मैनू बोल के दसो किदे कोलों सवाल कीता है? अपने पैगंबर दे कोलों सवाल कीता है। अल्लाह फरमाते ने कम लबिस्ता, ओ मेरे नबी कितनी देर इथे प्यारे आए, कितनी देर इथे लेटे आ रहे हैं। हजरात नबी जमीन दे थल्ले नहीं सी पिया, जमीन दे उत्ते लेटे आसी, जमीन दे उत्ते लेटे आसी। अल्लाह अकबर कबीरा। एदे बावजूद नबी नू पता लगया। साडे ते इथे माशाअल्लाह पीरां दियां बिल्लियां भी जानदियां ने ना, गैब नू बिल्लियां भी जानदियां ने, लेकिन इत्थे अल्लाह दा कुरान कह रहा है, मैं कोई अपनी कहानी किस्सा नहीं सुना रहा। मालिक कायनात ने फरमाया, अल्लाह दुल जलाल ने फरमाया कम लबिस्ता, ऐ मेरे नबी कितनी देर तक इत्थे लेटे आ रहे हैं? ते नबी ने अगों जवाब की दिता, लबिस्तु यौमन औ बादा यौम। ऐ अल्लाह जी, मैं एक दिन सुता या अद्धा दिन, एक दिन सुता या एक दिन दा कुछ हिस्सा, यानी थोड़ी देर में आराम कीता है। अल्लाह अकबर कबीरा। अल्लाह फरमाते ने ना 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 ओ मेरे नबी, बल लबिस्ता मिअता आमिन, ओए तू 100 साल तक इथे प्यारे हैं, 100 साल तक। अल्लाह अकबर कबीरा। ओए फिर पता की लगया ओ मेरे मुसलमान भाईओ, पता की लगया कि गैब दा इल्म कौन जानदा? अल्लाह अकबर। ओ अल्लाह दुल जलाल दी जात परवरदिगार आलम, अल्लाह दुल जलाल ने। और फिर मालिक ने अपना कुदरत दा शाहकार कैसा दिखाया। अल्लाह फरमांदे ने, ओ मेरे नबी देख मेरियां ताकतां नू, ऐ जिहड़ा खाना तू लेके आया सी, खाना 100 साल गुजर गया, कोई ओवन नहीं रखिया। अल्लाह अकबर। कोई जदीद दुनिया दी कोई मशीनरी नहीं रखी, कि कोई हार्ट पार्ट नहीं कि जिदे अंदर गर्म पिया होए। अल्लाह अकबर। 100 साल खुले आसमान दे थल्ले खाना पिया रहा है। अल्लाह फरमांदे ने, देख अपने खाने दी तरह, खाने दी तरफ देख। 100 साल बाद भी उवें ही जनाब धुएं निकल रहे ने, जिवें चूल्हे तो होने ही लथ गया है, ताजा खाना। अल्लाह अकबर। इनू कहंदे ने परवरदिगार आलम। और दूसरी तरफ अपनी सवारी दी तरफ देख, जिदियां हड्डियां भी अलग हो गई हैं। अल्लाह अकबर कबीरा। ये अल्लाह दुल जलाल दी जात है परवरदिगार आलम दी। ताई ते मैं अर्ज करना चाह रहा, साडा खालिक मालिक अल्लाह, सानू समझी ना तू कल्ला। कह दो सुभान अल्लाह। साडा खालिक मालिक अल्लाह, सानू समझी ना तू कल्ला, सानू समझी ना तू कल्ला। साडी उस दे नाल परी ते, साडी इंशा अल्लाह जीते। साडा विरद है हसबून अल्लाह, सानू समझी ना तू कल्ला। ए अल्लाह दुल जलाल दी जात परवरदिगार आलम दी जात। अल्लाह अकबर कबीरा। हजरात जरा तवज्जो करना, हजरत वालिद मुहतरम रहमतुल्लाह अलैह उन्हां दी बात मैनू याद आई, पढ़िया करदे सन, ओए किते गुजर मुताबक भी बहुत मुश्किल, ते किते अगे वरता मनु दे छड़ने। किते गुजर मुताबक, किते गुजर मुताबक भी बहुत मुश्किल, किते अगे वरता मनु दे छड़ने।
نہ دیویں تے چاندی دی چھاپ کدرے کتے سونا ہنڈا منو دے چھڑنے اوے کتے پاٹیاں لیران بدن دوالے تے کتے ریشم ہنڈا منو دے چھڑنے اے او پروردگار عالم دی ذات رب العالمین دی ذات ہے حضرات۔ اس مالک نے فرمایا ہے میرے تو نس کے کدھر جاؤ گے میرے تو نس کے آخر میرے دروازے تے آنا ہی پوے گا، ہر چیز میرے خزانے دے وچوں ملے گی۔ تو حضرات بات میں عرض کر رہے ہاں اللہ ذوالجلال دا ساڈے اوپر احسان کہ اس مالک نے ساڈی جبین نیاز نو صرف اپنی ذات دے اگے جھکایا، سانو اپنے جوگا بنایا، اللہ اکبر کبیرہ، اور صرف اپنی ذات دے اگے سانو جھکا کے سانو عزت اور وقار عطا فرمایا۔ اے اللہ ذوالجلال دی ذات پروردگار عالم دی ذات جنہیں ہر مسلمان دی ہر منگن والے دی ہر ڈیمانڈ نو پورا فرمایا، ہر خواہش نو پورا فرمایا۔ اے ہے اسلام دی دعوت، اے ہے اسلام دی دعوت۔ فرمایا اللہ ذوالجلال نو چھڑ کے کسے ہور دے کول جانا، بولو بیٹے دین والا کون ہے؟ جدا عقیدہ ذرا اونچی آکھو بیٹیاں دین والا کون ہے؟ او کہندے نے نا اکھے او چنگ دے علاقے چ ایک تھاں تے بیری ہے تے کوئی مائی جا کے اس بیری دے تھلے اپنی چولی کرے، جدی چولی چ بیر آ جائے گا انہوں پتر ملے گا، تے جتھے پتا آ جائے گا انہوں تھی۔ تے شیر پنجاب مولانا منظور صاحب فرماندے ہیں تے جے پورا ٹان ہی آ گیا پھر کی؟ دیکھو نا ساڈے عقیدے تسی دیکھ لو، بیریاں تے سانو امیداں نے، درختاں تے سانو امیداں نے، ساڈے عقیدے اور نظریے ویکھ لو، اسی جناب دلے دے ہاتھ دے اندر چھری پکڑا دینے ہیں، اگر اللہ بیٹا عطا کرے اسی چھری دے پتے دروازے دے نال بن دینے ہیں۔ ساڈے نظریات تے ذرا دیکھو، اگر اللہ ذوالجلال نے توفیق عطا فرمائیے مکان بنے ہیں، ہانڈی مودی مار کے اتے رکھ دیتی ہے، اگر اللہ نے کوئی سواری دیتی ہے، گڈی دیتی ہے، تھلے جناب روڑی تو چک کے ٹوٹا ہوا لتروں دے نال بن دیتا ہے، او انسان او تینوں بن کی گیا ہے، او سارا کچھ تو تقسیم کر دیتا ہے، تینوں جتی تے امید ہے، تینوں اس گندی ہانڈی تے امید ہے، او تینوں شرین دے پتیاں تے امید ہے، او تینوں چھری تے امید ہے، تینوں رب دی ذات تے کوئی امید نہیں۔ وہ تو کیسا بے قدرہ انسان ہے، تو کیسا بے قدرہ ہے، تائیں تے اللہ ذوالجلال فرما رہے ہیں نا، فرمایا وما قدر اللہ حق قدری، لوگاں نے اپنے رب دی قدر نہیں کی تھی، اللہ ذوالجلال دی قدر نہیں کی تھی۔ حضرات تائیں تے میں عرض کرنا چاہ رہے ہاں، کہن والے نے بڑی پیاری بات کی تھی تے میں حکم دی تعمیل کردہ چلا جاواں، اللہ اکبر کبیرہ۔ پہلے اس بات تم پہلے ایک اور بات بھی ذرا سن لے آجے، اسی رب دے در دے منگتے ہاں، ساڈے تو غم پرے رہندے، کہہ دو سبحان اللہ۔ اسی رب دے در دے منگتے ہاں، ساڈے تو غم پرے رہندے، ساڈی آساں امیداں دے صدا بوٹے ہرے رہندے۔ آؤ رل کے دعا کریے رب کدرے نہ رس جاوے، رب جنہ تو رس جاندا، رب جنہ تو رس جاندا، او جیندے وی مرے رہندے۔ اللہ اکبر۔ اوے آؤ اپنے رب نو راضی کریے۔ او میرے مسلمان بھائیو، دمکی دے ایریے دے اندر رہن والے میرے پیارے مسلمان بھائیو، حالات دس رہنے، بیماریاں دے غلبے دس رہنے، اللہ اکبر کبیرہ کہ رب ناراض ہے، اسی اپنے رب نو ناراض کیتا ہے۔ وما قدر اللہ حق قدری، اوے قدر بھلاندا گرجی
والی قدر پھلاندا بلبل جانے تے صاف دماغ والی قدر نبی دا ایک ہی جان دنیا دار کمینے قدر نبی دا جانن والے تے سوں گئے نے ویچی مدینے اللہ اکبر عمومی طور تے لوگاں نو قدر ادو ہوندی ہے جدو بندے دے ہتھوں وقت گزر جاندا ہے نعمت کھو لئی جاندی ہے اوے آ میرے مسلمان بھائی آ جاؤ اپنے رب دی طرف آ جاؤ اللہ ذوالجلال دی طرف آ جاؤ مسلمان دا کم نہیں نہ منے مسلمان دا کم نہیں نام نے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے پر اسے پاسے دی ہمیشہ ہی جت ہم دی جس پاسے دے ول رحمان ہو جائے جے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں بگڑی سوار سکدا پھر جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا اوے نبی لیک وچ میک نہ مار سکیا دوجا تیجا پھر کس طرح مار لے گا 12 سالوں دا ڈوبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی دسو کس طرح کر پار لے گا جے کوئی گندے عقیدے دی نی اتے مشرک شرک دی کند سوار لے گا پھر کوئی مجاہد توحید دا علم پھڑ کے کوئی مواحد توحید دا علم پھڑ کے ہے اس نو مس مار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا اور توجہ کریں ذرا میری بات دے اوپر تیرے بند دریچے کھل جان بند دروازے کھل جان اوے بڈھا باپ شعیب تے پت کوئی نہ یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا وَيَحَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا او میں قربان جاواں کتھے میں نو یاد آئے جناب شاہ عبدالغنی رحمت اللہ تعالی علیہ کم کی والے ایسے قرآن دی آیت دی تلاوت کر رہے نے اللہ اکبر کبیرہ فرمان دینے او لوگو اللہ ذوالجلال دی ذات یخلق من یشاء یخلق ما یشاء اناسا ویحب لمن یشاء یحب لمن یشاء اناسا ویحب لمن یشاء الذکور او پروردگار جنوں چاہے بیٹیاں عطا فرمائے جویں میرے سجے پاسے میرا ساتھی بیٹھا ہے جنوں چاہے اللہ بیٹے عطا فرمائے جویں کھبے پاسے میرا بھائی بیٹھا ہے جنوں چاہے او یزوجہم ذکرانا و اناسا جنوں چاہے بیٹیاں بھی عطا کر دوے بیٹے بھی عطا کر دوے رلویں بارش پا دوے جویں سامنے میرے بھائی بیٹھا ہے او جنوں چاہے نہ پتر دوے نہ بیٹی دوے نہ بیٹا دوے جویں تواڈے سامنے ہے شاہ عبدالغنی کھڑا ہے جویں تواڈے سامنے شاہ عبدالغنی کھڑا ہے رحمت اللہ تعالی علیہ اللہ اکبر کبیرہ یہ سارا کچھ میرے رب دے اختیار دے اندر ہے نہ دھکے کھایا کرو در در دے اللہ اکبر ایک ہندو شاعر جگنناتھ آزاد نے تائیں تے بات کہی سی ایک دروازے کو اے آزاد جب چھوڑا تو پھر کیا بتلاؤں کتنے دروازوں پر رسوائی ہوئی اللہ اکبر کبیرہ آ میں اے ہوئی بات اے ہوئی سبق تینوں سنانا چاہ رہے ہاں اوے بڈھا باپ شعیب تے پت کوئی نہ
بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ پئیاں بیٹیاں بکریاں چار دیاں ذرا سوچو نہیں سی شعیب دا دل کردا اوے دسو نہیں سی شعیب دا جی کردا چکھے لذتاں ایس بہار دیاں والا نہیں سی شعیب دا دل کردا اوے چکھے لذتاں ایس بہار دیاں پر اونوں کون پوچھے تو کی کرنے اونوں کون پوچھے تو کی کرنے اے تے مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دیاں کچیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں او ابراہیم جے گودی چوں ٹر جاوے انہوں روک نہیں شاہ ابرار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے سارے ذرا میری ہم آواز اور بلند آواز دے نال مینوں بول کے دسو اپنے عقیدے دا اظہار کر کے دسو کہ کوئی لیکھاں وچ میکھ مار سکدا اے ہے اللہ ذوالجلال دی ذات ایک حصہ میری گفتگو دا اللہ ذوالجلال مالک کائنات دی عبادت کرو اللہ دا کسے نو شریک نہ ٹھہراؤ اللہ اکبر کبیرہ حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر اور دوسری بات جس ماحول دے اندر رہ رہے ہیں جس معاشرے دے اندر رہ رہے ہیں ایتے محبتاں نو عام کر کے جا پیار نو عام کر کے جا اوے نفرتاں نہ پھیلا عداوتاں ادھر میرے ال توجہ کرو کچھ نہیں ہویا اللہ اکبر کبیرہ عداوتاں نہ پھیلا نفرتاں نہ پھیلا ایک دوسرے دے نال لڑائیاں نہ کریا کر دوریاں پیدا نہ کریا کر غیبتاں نہ کریا کر چگلیاں نہ کریا کر کیس نہ کریا کر مقدمے نہ کریا کر گالاں نہ کڈیا کر مندا نہ بولیا کر کہ اے مسلماناں دا شیوا نہیں اے صاحب ایمان لوگاں دا شیوا نہیں اے اسلام دی دعوت نہیں اللہ اکبر اسلام دی دعوت کی ہے پیار والی محبت والی عقیدت والی مودت والی عزت والی احترام والی جوڑ پیدا کرنے والی اللہ اکبر شفقت والی اے اسلام دی دعوت ہے اسلام دی دعوت ہے او میرے مسلمان بھائی تو امتی تے پیغمبر دا کہلائیں اور تیرے اندر جناب اتنیاں نفرتاں ہون اتنیاں نفرتاں تو اتنے بڑے بڑے بول جائیں نہ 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 مولوی جی میرے نال اے دے بارے گل ہی نہ کرے آجے میرا تے مرن جینے دے نال ختم ہو گیا میں تے دا مرے پیدا منہ ہی نہیں ویکھنا یہ تو منہ نہ ویکھیں گا تو کی گل اللہ نے نو معاف نہیں کرنا حضرات توجہ کریا کرو کتنیاں بڑیاں گلاں اسی کرنے ہاں ساڈے پلے ہے ککھ نہیں لیکن دیکھ لو ساڈے دلاں دے اندر نفرتاں نظر آن گیاں ساڈے کردار دے اندر نفرتاں نظر آن گیاں او میرے مسلمانوں معاف کریدا ہے معاف کون کرے گا درگزر کون کرے گا رواداری تو کم کون لے گا اللہ اکبر کبیرہ غصے ختم کون کرے گا صبر کون کرے گا ظلم نو کون برداشت کرے گا اگر اسی نہیں کرانگے پھر کیڑی قوم ہے قرآن کنہ دے اوپر نازل ہویا قرآن دی تعلیم کی دے واسطے پیغمبر دا فرمان کی دے واسطے اوہ کدوں اے نفرتاں ختم کریں گا کدوں لڑائیاں ختم کریں گا وقت تے گزردا جا رہے ہیں وقت تے گزردا جا رہے ہیں ان قریب تیری قبر دا ٹکڑا بالکل تیار پہ آئے تیرے انتظار دے اندر کدال لین والے انہوں کھودن والے نے ان قریب مسجدان دے سپیکر کھڑکن والے نے اعلان ہون والے نے اللہ اکبر مسجد دے اندر پیا ہویا وہ غسل دین والا پھٹا اگلی میت دا انتظار کر رہے آئے حضرات رات توجہ تے کرے آ کر کس رستے دی طرف تو چل پہ آئے کس رستے دی طرف تو چل پہ آئے تیری زبان دے وچوں جدوں نکل دا ہے جھوٹ نکل دا ہے تیری زبان دے وچوں جدوں نکل دیاں نے سخت گلاں نکل دیاں نے تیری زبان دے وچوں جدوں بھی نکل دی اللہ دی بغاوت والے تکبر والے جملے نکل دے نے تیری زبان دے وچوں جدوں بھی گلاں نکل دیاں نے تو جناب اس طرح بولنا جی میں بندہ وکھیوں بول دا ہے دلاں نو چیر کے رکھ دینا ہے اللہ اکبر رشتیاں نو توڑ کے رکھ دینا ہے میں تینوں دعوت دے کے جا رہے ہوں اپنے پاک پیغمبر علیہ السلام جس نبی دا میں کلمہ پڑھیا ہے اللہ ذوالجلال دی قسم ہے کتنی پاکیزہ تعلیم ہے میرے نبی دی کتنی پاکیزہ تعلیم ہے صرف 2-3 مختصر حدیثہ سن لیں کس پیغمبر دے متعلق ہے سراپا ہو جا اللہ ہمارا نبی رحمت حق
ताला हमारा नबी, जिसका कौनैन में कोई सानी नहीं है, वो जग से निराला हमारा नबी, फिक्र निगाहों बशर से कहीं है बुलंद और बाला हमारा नबी, फिक्र निगाहों बशर से कहीं है बुलंद और बाला हमारा नबी। आबे कौसर पिएंगे तो फक्त इसलिए हमको देगा प्याला हमारा नबी। अल्लाहु अकबर। उस पैगंबर दे असी उम्मतियां, उस पैगंबर दे असी उम्मतियां। अल्लाहु अकबर कबीरा। केड़ा पैगंबर जिदे मुतालिक मैं अपनी मुहब्बत दा इजहार करना चाह रहा। सोना बोले ते बन दे सिपारे, सोना बोले ते बन दे सिपारे, मेरे आका दी गुफ्तार वेखो, सोना बोले ते बन दे सिपारे, वमा यंतिकु अनिल हवा इन हुआ इल्ला वहयुन यूहा। अल्लाहु अकबर कबीरा। ओ जिदे बोल नु अल्लाह जुल जलाल ने अपना बोल करार दिता, उस पैगंबर दी बात मैं कर रहा। ताई ते कहने वाला एक होर बोल के कितनी प्यारी बात करदा है। सोने नबी दी जुबान साडे वास्ते कुरान। उच्ची कह दियो, मेरे जिन्नी वास्ते निकलनी चाहिए। सोने नबी दी जुबान साडे वास्ते कुरान, किसे होर दा ओए बयान चंगा लगदा ही नहीं, किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं। सोना बोले ते बन दे सिपारे, मेरे आका दी गुफ्तार वेखो, वैरियां ने भी तारीफ कीती, वैरियां ने भी तारीफ कीती। ओए कमली वाले दा किरदार वेखो, उस पैगंबर दी तालीम कितनी पाकीदा है। अल्लाहु अकबर। जरा तवज्जो करना। ओए तू मुखालफत दी गल करना है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने ते अपने ज़हन दे अंदर बदगुमानी भी नहीं आन दी। बदगुमानी तू भी मना कीता है, बुरे गुमान तू भी मना कीता है। एक सहाबी आया आके कहंदा है, अल्लाह दे नबी, मेरी बीवी ने काले रंग का बच्चा जन्म दिता, बेटा पैदा होया लेकिन वो काले रंग का। उहदे कहने का मतलब यह सी कि मेरा रंग तो सफेद है, मेरी बीवी का रंग भी सफेद है, पुत्र काले रंग का हो गया। मतलब की सी, उन्होंने यह शक सी कि इस तरह मालूम होता है कि यह पुत्र मेरा नहीं, ये मेरा बेटा नहीं, क्योंकि इहदा रंग साडे नाल नहीं मिलता। या प्यो ते जाए या मां ते जाए, किसी एक ते मुहंदरा रलना चाहिए ना। इहदा रंग ना मेरे नाल मिले ना अपनी मां दे नाल मिले। अल्लाह दे पाक पैगंबर जी, ए अल्लाह दे पाक पैगंबर जी, दसो मैं की करा अपनी बीवी दे नाल सलूक। साडे कोलों जे कोई आण के इहो जी गल करे, साडा की जवाब होएगा? दसो अपना। असी कहना है यार दाल च कुछ काला है, तहकीक करनी चाहिए, वैसे पुछ दस करनी चाहिए। यही करनी गल होर, असी केड़ी नवाल खोनी। इस तो इलावा साडे कोल गल्लां केड़ियां ने? इहो ही ते बात है साडे कोल। आवाज खोलो थोड़ी जी। आहो तो हजरात जरा तवज्जो करना। अजे इंशाअल्लाह तुसी वड्डी अम्मा दी लोरी सुननी है इंशाअल्लाह रहमान। हज़रत ताफत साहब कल इन्होंने पढ़ी है 228 चक के अंदर माशाअल्लाह ओड़ जड़े ने वो तो चूम चूम जान। मैं क्या फिर हुण असीं जाने घर नूं। हज़रत ताफत साहब क्या बात है जी, अल्लाह पाक ने इन्होंने मिठास अता फरमाई। अल्लाह पाक इन्हां दे इल्म उमर दे अंदर मजीद खैरो बरकत अता फरमाए। ए बैठा है इन्हां दा बेटा हाफिज उज़ैर। ये पिछले दिनों के अंदर इम्तिहान होया ते किन्ने बच्चे ने 125 बच्चों का इम्तिहान होया ते इन्हें इस बच्चे ने माशाअल्लाह पहली पोजीशन हासिल की। अल्लाह की तौफीक नाल अल्लाह पाक इस बच्चे नूं
قرآن دا قاری اور دین دا عالم اور اپنا دوست اور اپنا ولی اور وقت دا محدث بنائے. حضرات ذرا توجہ کرنا. انہیں کیا کیا جناب؟ عرض کردہ اللہ دے پاک پیغمبر جی، اے اللہ دے پاک پیغمبر جی میرے واسطے آرڈر کیے. میرے نال تے بڑا عجیب معاملہ بن گیا، بڑا عجیب معاملہ بن گیا. اللہ اکبر کبیرہ. اتنے تے کوئی عجیب معاملہ نہیں بنیا، مولانا مدنی صاحب تشریف لے آئے. یہ تواڈے واسطے عجیب معاملہ بن گیا. کافی سارے علماء کرام ماشاءاللہ انہاں دے نال تشریف لے آئے نے. ربانی صاحب، محمدی صاحب اور مکی صاحب ماشاءاللہ سارے، کئی پاکستانی بھی بچے آئے نے. تو حضرات ذرا توجہ کرے رہے میری بات دے اوپر. توجہ ہے کدھر؟ میرے ال ادھر میرے ال کرو. نبی پاک علیہ السلام نے دیکھو کیسا عظیم پیغمبر ہے ساڈا، کیسی اللہ ذوالجلال نے حکمت عطا فرمائی ہے، کیسی فہم و فراست عطا فرمائی ہے. کائنات دے امام نے آپ نے فرمایا تیرے اونٹ ہے نے؟ اللہ دے نبی ہے نے. فرمایا انہاں دا رنگ کہو جہا؟ ادھر میرے ال ویکھو کہو جہا رنگ ہے؟ کہندا جی انہاں دا رنگ سرخی مائل سرخ اونٹ نے. فرمایا انہاں سرخ اونٹاں وچ کوئی ہور کسے رنگ دے اونٹ بھی ہے نے؟ انہوں نے کہا جی کچھ اونٹ ہے نے جڑے کچھ سیاہی مائل نے، مٹیالے کلر دے جنوں اسی کہنے وہ ہے. آپ نے فرمایا سرخ اونٹاں وچ یہ سیاہی مائل کتھوں آ گئے؟ کہندا جی ہو سکتا ہے انہوں نے اپنے کسی باپ دادے دی رگ نو پھڑیا ہوئے تے اودے تے چلے گئے ہون. تو سرکار نے فرمایا اچھا اگر اونٹ اپنے باپ دادے تے جا سکتا ہے تے کیا انسان اپنے باپ دادے تے نہیں جا سکتا؟ انسان اپنے باپ دادے تے نہیں جا سکتا؟ ہو سکتا ہے یہ بھی اپنے کسی دادے تے چلا گیا ہوئے، نانے تے چلا گیا ہوئے. جا چلا جا، خبردار آج تو بعد ایسی بات نہ کریں. بات ختم ہو گئی، دروازہ بند ہو گیا. تو جی اتنے کوئی ساڈے کولوں مشورہ لینا ہوندا اسی پیڈن دے تحقیق نو دسو پھر اس جنت بی بی نے رہنا سی ساڈے گھر. انہوں نے کہا میرے بارے تحقیقہ کردا پھرنا، اینوں شرم نہیں آندی؟ ساری زندگی تیرے نال گزاری، اپنی اہلیت تے مشکوک ہو گئے، اتوں ہی بگاڑ پیدا ہو جاندے. تسی دیکھیا نہیں معمولی معمولی بات تے معمولی بات تے پھر ایسے جناب طلاقاں تک نوبتاں اور خانداناں دے خاندان اجڑ جاندے نے. قصور تو اس حضرت صاحب دا نا جنہیں کیا تحقیق کرنی چاہیے، تحقیق کرنی چاہیے جی. اور میرے بھائیوں بدگمانی اسلام دے اندر اتنی منع اور اتنا انہوں مبغوث سمجھیا گیا ہے. اسی ایویں بندیاں تے مشکوک ہوئے رہنے. تردا کیویں ہے، یہ ویکھدا کیویں ہے؟ اج کل بڑیاں سواریاں لئی پھردا ہے، کوئی مال کسے پاسوں آ رہا ہونا ہے، اج کپڑے بڑے یہو جے پاندا ہے. اے ساڈی گفتگو دے موضوع نے اج کل. ایویں خام خائی بڑیاں زمیناں خریددا جا رہا. اج کل ٹریکٹر نواں لے لیا جی، موٹر سائیکل نویں لے لی، سائیکل نویں لے لی. اینوں جناب پیسے دی تنخواہ تے اندی کوئی 15-16 ہزار روپیہ، مکان نویں بنائی جا رہا ہے، پھٹی لا رہا ہونا ہے کسے پاسوں. اے ساڈی گفتگو ہے میرے بھائیو، اے ساڈی ذہن، اے ساڈی سوچ جن دے اندر سوائے گندگی تو کوئی شے پری نہیں، مثبت بات تے ہے ہی نہیں. اور پھر گھر دے ماحول دے متعلق آئیے میں تانوں ایک حدیث سناواں آخری. ام المومنین سید عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ کائنات دے امام تشریف لے کے آئے. اج رات میرے کول رہن دی باری ہے، میں لیٹی ہاں اللہ دے پاک پیغمبر دے انتظار دے اندر. نبی پاک علیہ الصلوۃ والسلام آئے، حجرہ مبارک دے اندر داخل ہوئے. اوے مکہ بھی اللہ تے بولو، مدینہ بھی اللہ کو دعا کرو اللہ پاک حرمین دی حاضری نصیب فرمائے. جدا ارادہ ہو تے آمین کہہ دوے. اللہ اکبر کبیرہ. حضرات مکہ بھی اللہ تے مدینہ بھی اللہ تے تائیں کہنے والا بڑی پیاری بات کر گیا. اللہ اکبر کبیرہ. گھر پیش ہو طیبہ کا سفر کیسا لگے گا؟ کہہ دو سبحان اللہ. مدنی صاحب جڑے نے نہیں کہندے کندے ہوندے بھی سبحان اللہ کہو یا نہ کہو، تے میں تے کہہ کو لینا چھوٹا موٹا مولوی ہوں میں،
تے نال جنی دیر تک بولو نا مینوں انج لگدا جویں پتہ نہیں گوبھی دے پھل بیٹھے نے، تو اس واسطے تھوڑا جہا بولو اچھی کہ وہ سبحان اللہ۔ گر پیش طیبہ کا سفر کیسا لگے گا، آقا کی عقیدت کا سفر کیسا لگے گا، اللہ کی محبت کا سفر کیسا لگے گا، جائیں گے حرم، کہو انشاءاللہ، جائیں گے حرم دیکھیں گے گنبد خضرا، جائیں گے حرم دیکھیں گے گنبد خضرا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا، مکہ بھی اللہ تے مدینہ بھی اللہ، اللہ اکبر، جڑے دل وچی رکھ دینے ارمان مدینے دے، بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے، مولا تیرا کی جاوے ایک وار جے کر دے وے، اللہ تیرا کی جاوے ایک وار جے کر دے وے، اس کو جے نغمے دے سامان مدینے دے۔ ام المومنین فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے، آپ نے دیکھیا کہ عائشہ آرام کر رہی ہے، آپ نے اپنے قدماں دی طرف کپڑے نو بچھایا اور اوتھے لیٹ گئے، اللہ اکبر، تھوڑی دیر گزری، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے میری طرف دیکھیا، پھر بڑے آرام دے نال اٹھے اور آپ نے جناب ایسا جے دروازہ کھولیا کہا کہ مینوں پتہ نہ لگ جائے، آپ نے سمجھا شاید میں آرام ستی ہوں، لیکن میں تے جاگ دی سی، میں دیکھ رہی سی اس منظر ہوں۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے بڑے ایسا جا دروازے نو بند کیتا تے باہر نکل گئے۔ اماں جی فرماندیاں نے میرے ذہن دے اندر یہ بات آئی کہ پتہ نہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے آج اس طرح کیوں کیتا ہے، اس طرح اس انداز دے نال اپنے پیراں نو دبا دبا کے تاکہ مینوں پتہ نہ لگ جائے، اللہ اکبر، اس انداز دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے، کیونکہ تسی جاندے ہو خواتین دی طبیعت اللہ ذوالجلال نے کوئی فطری طور تے حساس بنائی ہوندی ہے، بالخصوص اپنے خامد دے متعلق۔ غور کریا جے ذرا میری بات دے اوپر، کئی جناب ایویں دوسری شادی دیاں دھمکیاں لاندے رہندے نے اور رٹ لائی رکھ دے، کرنا کرانا ہوندا کچھ نہیں۔ حضرات ذرا تو توجہ کرو میری بات دے اوپر، اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ الصلوۃ، اماں جی فرماندیاں نے کائنات دے امام نکلے باہر، حضرات ذرا غور کرے آجے۔ اچھا سارے دعا کرو کہ ساڈے جتنے بھائی نیک آرزواں خواہشاں رکھ دے نے اللہ پاک انہاں دیاں پوریاں فرمائے۔ لو جی پاجی اسی تے دعا ہی کر سکتے ہیں نا۔ حضرات ذرا غور کرے آجے میری بات دے اوپر، اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں بھی اسی طرح آرام دے نال دروازے نو کھولیا، دیکھاں تے صحیح کائنات دے امام جا کڑے پاسے رہنے، پھر میں دیکھیا کہ اللہ دے پاک پیغمبر نے اپنا رخ بقی دی طرف کیتا ہے، بقی قبرستان دی طرف نبی پاک علیہ الصلوۃ والسلام پہنچ گئے۔ جڑے حاجی جاندے نے انہاں نوں پتہ ہے اس بات دا کہ حضرت ام المومنین دے حجرے دے سامنے بالکل تھوڑے جے فاصلے تے بقی قبرستان ہے، جتھے 10,000 نفوس قدسیہ جنتی لوگ، پیغمبر دی امت دے عظیم ترین لوگ، اللہ اکبر کبیرہ، جنہاں دے اوپر دن رات اللہ دیاں رحمتاں برس رہیاں نے، او لیٹے ہوئے نے، اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار، پیغمبر دے صحابہ، جنت دے حقدار، جنہاں دے متعلق میں یہ بات کیا کرنا، میرا دل بھی صحابہ دے نامے، دھڑکن بھی صحابہ دے نامے، میرا دل بھی صحابہ دے نامے، دھڑکن بھی صحابہ دے نامے، دھڑکن بھی صحابہ دے نامے، میرا مال اولاد تے دولت دن، میرا مال اولاد تے دولت دن، تن من بھی صحابہ دے نامے۔
انہاں دی طرف گئے نے کائنات دے امام. آپ فرماندیاں نے میں پیچھے پیچھے جا رہی ہوں, ایک جگہ تے چھپ کے میں دیکھنا شروع کر دیتا ہوں. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دعا منگنی شروع کی تھی, لمبی دعا کی تھی, 1 مرتبہ پھر 2 مرتبہ پھر 3 مرتبہ کائنات دے امام دعا کر دے رہے نے انہاں دے متعلق. پھر جس وقت نبی کریم علیہ السلام دعا کرنے تو بعد واپس پلٹے نے تے میں بھی واپس پلٹ پئیاں. نبی پاک علیہ السلام نے تھوڑا تیز چلنا شروع کیتا ہے. فرماندیاں نے میں بھی تیز ہو گئی, آپ مزید تیز ہوئے, میں اور زیادہ تیز ہو گئی. اور جناب جس طرح بندہ ایستا ایستا دوڑ جائے اس انداز دے نال میں ایستا چال دے نال دوڑ دی ہوئی. اللہ اکبر. فرماندیاں نے جلدی دے نال میں دروازہ کھولیا, اپنے حجرے دے اندر داخل ہوئی, اسی جگہ تے آ کے اکھاں بند کر کے لیٹ گئی. نبی پاک علیہ السلام تشریف لے کے آئے, آپ دا رخ انور میری طرف ہے. فرماندیاں میں نو ساں چڑھیا سی, اکھاں تے میں بند کیتیاں پر ساں تے چڑھیا سی نا. اللہ اکبر. نبی پاک علیہ السلام نے میرے کول آ کے فرمایا عائشہ اکھاں کھولیاں. جی اللہ دے نبی. آپ نے فرمایا کی گل ہے؟ کوئی گل نہیں. آپ نے فرمایا عائشہ دس تینوں ساں کیوں چڑھیا؟ کی گل ہے؟ اللہ دے پاک پیغمبر جی کوئی بات نہیں. آپ فرماندے نے عائشہ دس دے مینوں, دس دے اپنے آپ دس دے کہ تینوں اس طرح ساں کیوں چڑھے آئے. اے عائشہ اگر تو مینوں نہ دسیں گی تو مینوں او دس دے گا, میرا رب مینوں دس دے گا. اللہ اکبر کبیرہ. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کردیاں نے اللہ دے نبی جی اج خلاف معمول تسی جدوں میرے کولوں بچ بچا کے اٹھے ایستا ایستا جناب تسی دروازہ کھولیا اور تسی باہر گئے تے میں میرے ایک تجسس پیدا ہو گیا کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو دیکھا میں کدھر جا رہے نے. بس اس واسطے میں پیچھے پیچھے چل پئی. تسی جس وقت واپس آئے تسی تیز چلے تے میں بھی تیز چلی, اس وجہ تو میں نو ساں چڑھ گیا. نبی کریم علیہ السلام مسکرائے, اس طرح ہاتھ مار کے فرمان لگے اوے عائشہ, اے عائشہ تو کیویں گمان کر لیا, عائشہ تو کیویں گمان کر لیا کہ اللہ اور اللہ دا رسول تیرے نال زیادتی کرے گا. تو کیویں سوچ لیا کہ اللہ اور اللہ دا رسول تیرے حق نو مارے گا, تیرے نال زیادتی کرے گا. اللہ اکبر کبیرہ. پھر کائنات دے امام نے جڑی گل میں تانوں دسنی چاہ رہا ہوں, پھر نبی کریم علیہ السلام نے پوری تفصیل جناب سیدہ عائشہ صدیقہ نو دسی ہے. حالانکہ جناب عائشہ نو پتہ تے لگ گیا سی کہ اللہ دے نبی کسے ہور پاسے نہیں گئے, صرف بقیع دے اندر دعا کر کے واپس آئے نے, اپنی اکھیں دیکھ لیا سی. اے دے باوجود نبی کریم علیہ السلام فرماندے اے عائشہ جس وقت میں لیٹیا سی جناب جبریل علیہ السلام آئے اللہ ذوالجلال دے حکم دے نال, انہوں نے بڑے آرام دے نال آ کے تیری تاکہ تو نیند تو بیدار نہ ہو جائیں بڑے ایستا انداز دے نال آ کے میرے نال گل کی تھی کہ اللہ ذوالجلال نے فرمایا ہے کہ اللہ دے حبیب پیغمبر نو جا کے کہو جا کے بقیع والے واسطے دعا کرن, بقیع والے واسطے بخشش دی دعا کرن. او بقیع والیو تواڈے مقدراں دے کیا کہنے, تسی کتنے نصیباں والے ہو. جدوں زمین دے اوپر سی اودوں بھی تواڈے جیسا کوئی نہیں سی, جدوں زمین دے تھلے چلے گئے اودوں بھی تواڈے جیسا کوئی نہ ہویا. تسی اتنے مقدراں والے کہ رحمت للعالمین پیغمبر اللہ ذوالجلال دے حکم دے نال تواڈے واسطے دعا کر رہے نے. میرے اللہ نے تواڈے درجیاں نو کتنا بلند کیتا ہوئے گا. تسی کیسی زندگی گزار کے گئے ہو اور تسی کیسی اپنی نفس دے نال جنگ لڑ کے گئے ہو, تسی کس طرح اللہ ذوالجلال دے عبادت گزار اور پیغمبر دے فرما بردار بن کے گئے ہو کہ تواڈے جان تو بعد تانوں رضی اللہ عنہم ورضوا عنہ دے سرٹیفکیٹ دیم تو بعد بھی میرا اللہ اینا راضی ہے کہ اپنے محبوب پیغمبر نو کہہ رہے آئے اور میرے نبی جا کے انہاں واسطے بخشش دی دعا کر.
اللہ اکبر کبیرہ۔ حضرات کسے واسطے دعا کرے او دا باپ، کسے واسطے دعا کرے او دی ماں، کسے واسطے دعا کرنو دے بہنا بھائی، کسے واسطے دعا کرنو دے بیوی بچے، کسے واسطے دعا کرنو دے مقتدی رشتہ دار، او دے قبیلے دے لوگ۔ اللہ اکبر کبیرہ۔ او صحابہ تواڈی عظمت نو سلام کہ تواڈے واسطے دعا کرے اللہ دا حبیب پیغمبر رحمت للعالمین پیغمبر۔ اللہ اکبر کبیرہ۔ آقا فرماندے نے عائشہ چونکہ جبریل نے اس انداز نال میرے نال گل کیتی ہے تے میں بھی اسے واسطے آرام آرام نال اٹھیا تاکہ تیری نیند دے اندر خلل نہ پہ جائے۔ اوے گھر دے اندر جا کے ٹھڈے مار کے بوئے کھولن والے آ، گالاں کڈن والے آ، اللہ اکبر، اور جاندے ہی اپنی بیویاں نو اللہ اکبر زور زور دے نال بد تہذیبی دا مظاہرہ کرن والے آ، تو کی کردی رہنی ہے سارا دن؟ اٹھ کے بے میرے واسطے یہ کر وہ کر۔ رحمت للعالمین پیغمبر نے اپنی امت نو اس بات دا سبق دیتا ہے، اے عائشہ میں آرام دے نال اس واسطے گیا تاکہ تیری نیند نہ خراب ہو جائے، نیند نہ خراب ہو جائے۔ تو کی سمجھنا تیرے تو علاوہ بندہ اور ہے ہی کوئی نہیں؟ تو اتنا ہی نازک مزاج اور چودھری بن گئے جنہوں مرضی جو مرضی کہندا چلا جائے، تیری زبان ہی نہیں روکدی، تیرا لہجہ ہی اتنا کرخت ہو گیا، کبھی تو مسکرا کے گل کرنے واسطے تیار ہی نہیں۔ یاراں بیلیاں سجنا دے نال ہسدے رہندے نے، مذاق کردے رہندے نے، جدوں گھر وڑن گے 12 وج جان گے، جدوں گھر داخل ہون گے رنگ ہی بدل جان گے۔ نبی کریم علیہ السلام فرمایا تواڈے وچوں بہترین بندہ ہوئے جڑا اپنے گھر والیاں واسطے بہتر ہے، اور یاد رکھے آجے تواڈا نبی اپنے گھر والیاں واسطے سب نالوں زیادہ بہترین جے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر۔ ایک ساڈے نا معاشرے دے اندر ایک گل بڑی چل دی ہے، رن مرید والی۔ اے پتہ نہیں کتھوں لے کے آئے ہیں لفظ، اسی اے اسلام دی لغت دے اندر کوئی نہیں۔ جیڑا کوئی بندہ تھوڑی جی گل کر لوے، اج ہن ساڈا یار سی، وہ کہندا سی جناب میں کسے دے حکم تے کم کر رہے ہیں تے اسی جناب مذاق کر دے، اسی عجیب ہی گلاں کردے رہے۔ نہ کریا کرو ایہو جے مذاق، نہ کریا کرو ایہو جے مذاق۔ اللہ اکبر۔ اللہ ذوالجلال نے حقوق بنائے نے، دونوں دے حقوق بنائے نے۔ توجہ کرنا ذرا میری بات دے اوپر۔ آقا فرماندے نے اے عائشہ میں تیری نیند دا خیال کردا ہویا تا آرام دے نال نکل کے گیا۔ پوری گل نبی پاک علیہ السلام نے سنائی ہے۔ اوے حالانکہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو سارے معاملے دا پتہ سی، اے دے باوجود نبی پاک علیہ السلام نے پوری بات عائشہ نو سنائی ہے تے اپنی امت نو سبق کی دیتا ہے۔ کی سبق دیتا ہے؟ ساڑھے کولوں کو پوچھ لے نا کسے دی بیوی کہ چودھری صاحب تھوڑا جا لیٹ کیوں آئے ہو، کتھے رہے ہو سارا دن؟ او تو میرے کماں وچ ایویں نہ ٹنگ اڑایا کر، تینوں پتہ ہوندا نہیں کسے گل دا تے ایویں بول دی رہنی۔ یعنی ایہو جے ساڈے الفاظ، تیرا کی لینا دینا میرے معاملات دے نال؟ میں جدوں مرضی آواں، خام خائی ہائپر ہویا ہے، بلڈ پریشر ہائی ہویا ہے، نہ کوئی گل نہ بات۔ اللہ دے پیغمبر نالوں زیادہ عزت والا کون ہو سکتا ہے؟ تینوں گلی دا بندہ نہیں کوئی سلام لیندا تے تو گھر دے اندر جناب اتنا آکڑ خاں بنے۔ اوے کائنات دے امام نالوں زیادہ عظمت والا کون ہو سکتا ہے؟ اگر اہلیہ نے تھوڑی جی بات کیتی ہے تے پوری داستان سنائی کہ میں اس وجہ تو باہر گیا سی۔ بھائیو اے دے نال پتہ دو فائدے ہوندے نے۔ کیڑے دو فائدے؟ ایک تے بیوی نو احساس ہوندا ہے کہ میرے خامد دے نزدیک میری کوئی اہمیت ہے، اور دوسرا محبتاں پیدا ہوندیاں نے، محبت پیدا ہوندی ہے، اور دوسرا بدگمانی تو بندہ بچ جاندا ہے، بدگمانی تو بچ جاندا ہے۔ گھر والیاں دے ذہن وچ کوئی بری سوچ پھر آ ہی نہیں سکتی جدوں ساری بات ہی بالکل واضح کر دی۔ آخری گل سنان لگے، امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر لکھیا ہے، حمدون القصار رحمت اللہ علیہ دا قول، اور انہاں دے نال ملدا جلدا ایک قول محمد بن سیرین رحمت اللہ علیہ دا۔ فرماندے نے اگر تسی کسے بندے نو گناہ کردیاں ہویا اپنیاں اکھاں نال دیکھ لو، گناہ کردیاں ہویا کدے نال دیکھ لو؟ اپنیاں بولو
ਜੇ ਬੋਲਦੇ ਹੋ ਤੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਬੋਲੋ ਕਿਹਦੇ ਨਾਲ? ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾਲ। ਸੁਣੀ ਸੁਣਾਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਸੁਣੀ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਦੇਖ ਲਓ। ਫਿਰ ਕੀ ਕਰੋ? ਫਲ ਤਮਿਸ ਲਹੂ ਸਬਈਨਾ ਉਜ਼ਰਾ, ਉਸ ਗੁਨਾਹ ਨੂੰ, ਉਸ ਗਲਤੀ ਨੂੰ ਆਪਣੇ ਦਿਮਾਗ ਦੇ ਵਿੱਚੋਂ ਖਤਮ ਕਰਨ ਵਾਸਤੇ 70 ਬਹਾਨੇ ਤਲਾਸ਼ ਕਰੋ। 70 ਬਹਾਨੇ ਤਲਾਸ਼ ਕਰੋ। ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਯਾਰ ਮੈਨੂੰ ਗਲਤਫਹਿਮੀ ਲੱਗ ਗਈ, ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਉਹਦੀ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਮਜਬੂਰੀ ਹੋਏ, ਚਲੋ ਕੋਈ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਠੀਕ ਨੇ, ਇੱਕ ਬਾਤ ਤੇ ਹੋ ਸਕਦੀ ਹੈ ਨਾ, ਕਿਹੜੀ? کہ میں انہوں گناہ کردیاں اپنی اکھاں دے نال دیکھیا، میں کوئی 24 گھنٹے وہ نال رہنا، ہو سکتا ہے وہ رات دے پچھلے پیر اپنے رب دے اگے اس طرح رویا ہوئے، اس طرح انہیں آنسو بہائے ہون کہ تسی او دے ایک گناہ دی گل کر دے او دے آنسوਆਂ نو دیکھ کے میرے رب نے او دے سارے گناہاں نو نیکیاں بنا دیتا ہوئے۔ کیا اس طرح ممکن ہے کہ نہیں؟ اور میرے اللہ نے 100 قتل کرنے والے نو ہی معاف کیتا ہے کہ نہیں کیتا؟ پھر اسی کسی نو معمولی گناہ کر دیں دیکھ لی اسی ساری زندگی دے نیڑے نہیں لگ دے، اسی کہنے چھڈ یار میں اپنی اکھیں دیکھیا تو کیڑیاں گلاں کردا پھر؟ جب تک دیکھتے رہے اوروں کے عیب و ہنر، اپنے گناہوں کی نہ رہی خبر، جو ہی پڑی اپنے عیبوں پہ نظر تو نگاہوں میں کوئی برا نہ رہا۔ یہ ہے اسلام دی تعلیم۔ اور اللہ ذوالجلال دا قرآن اعلان کی کر رہے ہیں، ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ اے ہے اسلام دی دعوت، اسلام دی دعوت۔ اور میرے بھائیوں دیکھو پھر جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آمینہ دے لال نے پوری بات سنا کے ایک تیسرا سبق پوری دنیا نو اس بات دا دس دیتا، او لوگو عورت دا مقام، عورت دی حیثیت اسلام دی نظر دے اندر دیکھ لو کیا ہے۔ اور تو اج بات کرنا ہے اسلام دے متعلق طرح طرح دے ڈرامے کر کے اور اپنا پیسہ خرچ کر کے دنیا تے تماشے لگا کے لوگاں نو اسلام دی پاکیزہ تعلیمات تو اور عظیم تعلیمات تو دور کرنے دی ناپاک اور ناکام کوشش کر رہے ہو کہ لوگ متنفر ہو جان، لوگ مولوی دے نام تو متنفر ہو جان، دین دے نام تو متنفر ہو جان، اسلام تو دور چلے جان۔ اور انشاءاللہ تو ذلیل ہو کے رہے گا۔ میں اس اسلام دے نال تعلق، تیری حیثیت کیا ہے، تو نے کیا دیا ہے اس قوم کو، کیا دیا ہے تیری تہذیب نے، اور تیری تہذیب نے اس قوم کو ہم جنس پرستی دی ہے، اور تم نے اس دنیا کو اولڈ ہاؤس دے کر بوڑھے والدین کو ذلیل کیا ہے، اور تم اس تہذیب کے ساتھ تعلق رکھتے ہو۔ میرے پاس حضرت والد محترم کی لائبریری میں پڑی ہوئی ہے بائبل، جس کے اندر لکھا ہوا ہے کہ انسان کو جنت سے نکلوانے کی ذمہ دار ایک عورت ہے۔ یہ ہے تیری تہذیب، یہ ہے تیری تعلیم، اور تو اس معاشرے کے ساتھ تعلق رکھتا ہے جنہوں نے بیٹیوں کو زندہ درگور کیا۔ آج تم عورت کے حقوق کی بات کرتے ہو، شرم کرو۔ تم نے عورت کے نام کی بولیاں لگائیں، تم نے عورت کو منڈیوں کا مال بنایا، تم نے عورت کو نیم برہنہ کر کے بزنس کمایا، اور تم نے عورت کو دنیا میں رسوا کر دیا۔ تم نے عورت کو اپنی ہوس کا ذریعہ بنایا۔ آج عورت رل رہی ہے، آج عورت رو رہی ہے، آج عورت پٹ رہی ہے، عورت کی آبرو محفوظ نہیں ہے۔ اور میں جس دین کے ساتھ تعلق رکھتا ہوں اس نے عورت کو یہ مقام دیا کہ اگر عورت بیٹی کے روپ میں ہے
تو وہ رحمت بن کے آتی ہے، اگر عورت بہن کے روپ میں ہے تو وہ بھائیوں کی عزت اور آبرو بن جاتی ہے، اگر عورت بیوی کے روپ میں ہے تو وہ خامد کی غیرت بن جاتی ہے، اگر عورت ماں کے روپ میں ہے تو اسلام اس کے قدموں کے نیچے جنت کو لا کے رکھ دیتا ہے۔ یہ ہے عورت کا مقام، جس نے عورت کو زینت محفل نہیں بنایا بلکہ گھر کی چار دیواری کی ملکہ قرار دیا ہے۔ رب ذوالجلال کی قسم ہے، دیکھ تو دیکھ، حق وہ جو سر چڑھ کر بول لے۔ آج تو اسلام کو رسوا کر رہا ہے، لیکن یورپ میں سب سے زیادہ لوگ دین اسلام کو قبول کر رہے ہیں۔ عورت اپنا تحفظ اسلام میں محسوس کرتی ہے، اس کو سکون اسلام میں ملتا ہے، اس کو غیرت اسلام میں ملتی ہے، اس کو حیا والی زندگی اسلام میں ملتی ہے۔ اسلام تیری عظمت کو سلام، اسلام تیرے پیغام کو سلام، اسلام تیری سچائی کو سلام۔ سچائی دنیا میں غالب آ کے رہے گی، تم دیکھو گے، زیادہ عرصے کی بات نہیں، انشاءاللہ تم دیکھو گے اپنی زندگیوں میں کہ عصر حاضر کا فرعون اپنی گندی تہذیب کو لے کر دین اسلام کے نیل میں غرق ہو کے رہے گا۔ اسلام کا سچا پیغام قیامت تک چمکتا رہے گا، دمکتا رہے گا انشاءاللہ۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک اہل حدیث رانا حافظ حبیب الرحمان ضیاء صاحب۔ آخر دعوانا